اللہ ذوالجلال والاکرام قرآن دی زبانوں امت مصطفیٰ علیہ السلام دی تربیت فرما رہے ہیں۔ اللہ قرآن پاک دی زبانوں قیامت تک دے آن والے مسلمانوں اس بات تو آگاہ فرما رہے ہیں۔ اللہ فرما دے نے لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب۔ اور اسی ہی گل وچ ساری نیکی نہیں آ گئی۔ لیس البر اے ہوئی نیکی نہیں، لیس البر ان تولوا وجوہکم کہ تسی اپنے چہرےانو مشرق دی طرفے کرو یا مغرب دی طرفے کرو۔ اللہ ذوالجلال فرماندے نے ولیکن البر من آمن باللہ والیوم الآخر۔ ہن نیکیاں ہے کیڑیاں کیڑیاں نے، کنوں کنوں نیکی کہہ سکتے ہو؟ اللہ ذوالجلال فرماندے نے ولیکن البر نیکی کی ہے من آمن باللہ، سب تو پہلی گل کہ اللہ نال ایمان لے آندا جائے اور اے عقیدہ بنا لیا جائے تے سوچ بنا لی جائے۔ ایس عقیدے تو علاوہ اگر انسان سمجھدا ہے کہ میں اللہ تے او دے رسول دا پابنداں تے پیروکاراں تے او دی خام خیالی تے ہو سکتی ہے، ضروری ہے اللہ ذوالجلال دی وحدانیت تے ایمان، او دے رسولاں تے ایمان تے کتاباں تے ایمان ہوئے، اور انسان مومن ہی او کہلا سکتا ہے کہ جیدہ عقیدہ اے ہوئے کہ مشکل کشاوی ذات میرے رب دیئے، حاجت روا بھی میرا اللہ، بگڑیاں بنان والا بھی میرا اللہ، نفع دین والا بھی اللہ، نقصان پہنچان والا بھی اللہ، بیٹیاں تے بیٹے عطا کرنے والا بھی اللہ۔ جب تک اے ایمان تے یقین نہیں اونی دیر تک اللہ دے دربار اندر اور دے ایمان دی کوئی ویلیو تے حیثیت نہیں۔ اپنے آپنو اے بھی آندہ ہے کہ میں کلمہ پڑھیا گواہی دینا کہ اللہ ایک کے، تے پھر رب نال جا کے شرک بھی کر دے پیا، رب دا در چھڑ کے غیران دے سامنے جبین نیاز بھی چکان دے پیا، رب دا در چھڑ کے غیران کو لو جا کے مدد بھی منگ دے پیا، اللہ دا در چھڑ کے غیران دے سامنے جا کے سر بسجدہ بھی ہو رہا۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں کوئی ویلیو تے کوئی حیثیت نہیں، ضروری ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے من آمن باللہ، نمبر ایک اللہ نال ایمان لے آنا ہے، من آمن باللہ۔ نمبر دو والیوم الآخر، ایمان ہوئے کہ میں مرنا تے مرن دے بعد احکم الحاکمین دے سامنے پیش کیتا جانا، رب دی عدالت دے اندر کھڑیاں کیتا جانا۔ ایک دن ہے وہ جس دن اللہ نے سارے انو اکٹھیاں کر لینا، والیوم الآخر۔ نمبر 3 والملائکات، او دے ملائکات ایمان، والکتاب تے او دیاں کتاباں تے ایمان، والنبیین تے او دے نبیان تے ایمان۔ ہن اگے جڑی گل سمجھائی ہے نا، نیکی کیے وآت المال علی حبہ، نیکی کی ہے وآت المال علی حبہ، جو اللہ ذوالجلال نے مال عطا فرمایا، جو رب نے دولت عطا فرمائی ہے، اللہ نے جو رزق دی فراوانی عطا فرمائی ہے، وآت المال علی حبہ، جے بندے دا یقین تے ایمان اے ہوئے کہ مال دین والی ذات رب دیئے، اے یقین ہوئے نا، تے اے پتا ہوئے کہ میں رب دے راہ 1 لاکھ دیاں یا 1 ٹکا دیاں، رب میرا حق نہیں رکھے گا۔
وَآتَ الْمَالَ عَلَىٰ حُبِّهِ ذَوِي الْقُرْبَىٰ اللہ دا عطا کردہ مال او دی محبت دے اندر، او دے پیار دے اندر، او دے بندیاں تے خرچ کردہ، او دی مخلوق تے خرچ کردہ۔ وَآتَ الْمَالَ عَلَىٰ حُبِّهِ خرچ کنہ تے کردہ؟ ذَوِي الْقُرْبَىٰ اپنے قریبیاں تے خرچ کردہ، رشتہ دار بھی نے تے ماڑے بھی نے، عزیز و اقارب بھی نے تے غریب تے کمزور بھی نے، والیتاما تے یتیمہ تے خرچ کردہ، یتیمہ تے اپنا مال تے پیسہ خرچ کردہ، والمساکین تے محتاجاں تے خرچ کردہ، وابن السبیل تے مسافران تے خرچ کردہ، والسائلین وفی الرقاب سوال کرن والیاں تے خرچ کردہ، اونا نو دیندہ، جے کوئی غلام ہے تے انو آزاد کرن دے اندر خرچ کردہ، وَأَقَامَ الصَّلَاةَ تے نمازاں ادا کردہ، وَآتَ الزَّکَاةَ تے زکاة ادا کردہ، وَالْمُوفُونَ بِعَہْدِهِمْ اِذَا عَاهَدُوا جیڑا وعدہ کردہ اس وعدے دی پاسداری کردہ، وَالصَّابِرِينَ فِي الْبَأْسَاءِ وَالضَّرَّاءِ وَحِينَ الْبَأْسِ أُولَئِكَ الَّذِينَ صَدَقُوا وَأُولَئِكَ هُمُ الْمُتَّقُونَ۔ نبی علیہ السلام کو انہوں سوال کیتا گیا، حضرت عقبہ رضی اللہ تعالی عنہ سوال کر دینے، اللہ دے پیارے نبی جی اسی سفر کرنے آ جڑا قرآن نے وچ بیان کیتا ہے نا، وابن السبیل مسافران تے اپنا پیسہ، مسافران تے اپنا مال خرچ کر دینے۔ آقا اسی سفر کرنے ہیں، ساڑھے والا ہن دور تے ہے نہیں سی، ہن تے تسی لاہوروں چل پو، پنڈی اسلام آباد چلے جاؤ، درمیان شاید کوئی ٹکڑا ایسا ہوئے گا جتھے آبادی نہ ہوئے، ہر جگہ آبادی ہے، ہر جگہ کھان پین دی وافر سہولت ہے۔ او دور اے نہیں سی، کئی میل تک نہ پینو پانی میسر ہوندہ تے نہ کھان واسطے کوئی شے میسر ہوندی، مسافر کئی میل بلکہ سینکڑوں میل تک رستے دے اندر کوئی آبادی نہیں، کوئی اکا دکا کتے جنگل بیابان دے اندر کوئی چونپڑی نظر آ جائے، ورنہ صحرائی صحرا، ہر پاسے صحرائی صحرا۔ آمینہ دے لال علیہ السلام نو عرض کر دینے، اللہ دے پیارے نبی جی اسی سفر کرنے آ تے رستے دے اندر کسے آبادی وچوں کسے پنڈ دے وچوں گزرنے آ تے او ساڑی مہمان نوازی نہیں کر دے تے پھر سانو کی کرنا چاہیے دا؟ نبی پاک علیہ السلام نے اس موقع تے فرمایا، آپ فرمان دے نے اس موقع تے تسی اپنی مہمانی وصول کر سکتے ہو، یعنی عرف عام دے اندر بندہ سوال نہیں کردا، پنڈ والے محلے والے یا علاقے والے انہوں نے چاہیے مسافر دی خدمت کرن، انہوں کھان نو دین پین نو دین۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا اگر اے لوگ کھان پین دا خیال نہ کرن، مسافر دا دھیان نہ کرن، آپ فرماندے نے پھر تسی انہاں کولو اپنی مہمانی وصول کر سکتے ہو۔ کی معنی؟ آپ فرماندے نے پھر انہاں کولو سوال کر سکتے ہو تے اپنی مہمانی انہاں کولو حق لے سکتے ہو، یا
انج کہہ لو کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دے صحابہ ایک دفعہ سفر دے اندر تشریف لے جا رہے ہیں تے جاندیا ایک علاقے دے کولوں ایک بستی تے پنڈ دے وچوں دی گزرے. پنڈ والے نو جا کے کہن لگے اسی مسافر ہاں تے تہاڈی مہربانی سانو بھوک لگی ہے کوئی کھان پین نو دیو ساڈی خدمت کرو. تے پنڈ والے کہن لگے ساڈے پنڈ کھوان پیان دا رواج کوئی نہیں, یہ تے پراؤنیاں دی خدمت کرن دا کوئی رواج نہیں, ہور کو تھان لبو جا کے, ساڈے کول کوئی مہمانی واسطے تہاڈے لئی جگہ نہیں. بڑے پریشان ہوئے, عجیب لوگ نے, اسی خود انہاں کولوں مہمانی منگی ہے, سوال کیتا ہے, مجبوری دسی ہے, اسی مسافر ہاں تے پھر بھی خیال نہیں کیتا, صاف چٹا ننگا جواب ہی دے دیتا ہے ساڈے پنڈ مہمانی وغیرہ نہیں ہوندی. صحابہ چلے گئے, سوچیا بھئی رات سفر ضرور کرنا ہے, پنڈوں باہر نکل کے ایک جگہ پڑاؤ کر لیا, ٹھہر گیا بھئی چلو دن چڑھے گا تے دن ویلے اپنا سفر طے کریں گے, سفر تے روانہ ہو جاواں گے. صحابہ جا کے پنڈوں باہر فاصلے تے ذرا ٹھہر گیا رات گزارن واسطے. مرضی رب دی, رات دے کسے پہر دے اندر اس پنڈ دے نمبردار, اس پنڈ دے سردار نو کسے موزی چیز نے ڈنگ مار لیا, سپ لڑ گیا, ٹھواں لڑ گیا. اے بڑے پریشان, ماندری بلائے, دم کرنے والے بلائے, فائدہ نہیں ہو رہا. دن بدن وقت دے نال نال تکلیف ودی جا رہی ہے, منٹ منٹ نال تکلیف ودی جا رہی ہے. ایک وچوں کہن لگا اوے او راتی مولوی جڑے روٹی لبدے پھردے سن انہاں دا پتہ کرو, بندے بابا معلوم ہوندے سن, ہو سکدا ہے بھی انہاں کولوں کوئی دم شم ہوئے تے چلو فائدہ اٹھانا چاہیے. اے ہن تلاش کرنے واسطے نکلے, پنڈوں باہر پہنچے. نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ رات گزارن واسطے تشریف فرمانے, آواز دے کے کہن لگے گل سنو, وہ تواڈے چو کوئی بندہ ایسا ہے جیڑا ساڈے چوری صاحب نو, ساڈے نمبردار نو, ساڈے سردار نو دم شم کر چھڑے, کوئی موزی شاہ لڑ گئی ہے. فرمان لگے ہاں دم تے کر لانگے پر ہون فری. جی نو جیے نا, جیسی کرنی ویسی پرنی, جی نو جیے. اسا منہ تواڈے کو روٹی منگی, مسافر ہاں, بھوک لگی ہے تے تساں اوکا خیال نہیں کیتا, تانوں حیا ہی نہیں آئی تے چٹا ننگا جواب دے چھڑیا جے دم کران گے پر ہون فری نہیں جے کرنا. انہیں ہو کرو صحیح تہاڈی مہربانی, آندے کیو. فرمان لگے 40 بکریاں لواں گا. کنیاں؟ 40 بکریاں لواں گا. ایک روایت دے مطابق 30 بکریاں, 40 بکریاں لواں گا تے پھر دم کراں گا. انہیں ہو 40 لے لیا جے, اٹھو تے صحیح, پھسے نے نہ ہون, اور 40 لے لیا دے, چلو سارنا دم چل کے کرو. نبی علیہ الصلوۃ والسلام دا پروانہ صحابی نال ٹر پیا, جا کے دم کیتا تے اللہ نے شفا عطا فرما دیتی ہے. دم کیتا تے اللہ نے مہربانی فرما دیتی ہے. تے فارغ ہو کے فرمان لے آؤ بھائی میریاں 40 بکریاں کڈو. انہاں گن کے بکریاں اگے لائیاں, لے کے ٹر گیا. ہن ساتھی آپس کہن لگے یار گالے وے پتہ نہیں یہ ساڈے واسطے حلال نے, حرام نے, جائز نے, نجائز نے, تے انج نہیں استعمال کرنیاں چاہیدیاں. پہلا آمینہ دے لال علیہ السلام کولوں مسئلہ پوچھ لینا چاہیے, آپ کولوں فتوہ پوچھ لینا چاہیے. مدینہ پاک دے اندر نبی علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے, آ کے عرض کر دینے سونیوں
इंज इंज दा मसला पेश आया, असी एक पिंड दे विचों गुजरे आ, उन्हां साडी खिदमत नहीं कीती, मेहमान नवाजी नहीं कीती, असा आप उन्हां कोलों खाना मंगिया ते इस दे बावजूद उन्हां जवाब दे दिता। अल्लाह दे प्यारे नबी जी फिर इंज होया, रात दे किसे पहर उन्हां दे किसे लीडर बड़े नू सप लड़ गया या ठूआ लड़ गया। आका सा तय करके इन्नियां बकरियां लांगा ते फिर दुआ धम करांगा ते सोने बकरियां मैं लै आंदियां ने। हुण दसो ये साडे लई हलाल ने कि हराम ने? कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमाते ने, पढ़िया किया ये भी ते दस ना, पढ़िया किया? सेहत ते लभ गई, शिफा लभ गई। वो जेड़े पुराने जाहलीयत दे ते मुशरिकाना जेड़े दमशम करते सन लोग ते जादू टूने करते सन, वो तो नहीं हो कीता, पढ़िया किया? अर्ज करते ने सोने आपे ही ते तुसा आखिया फातिहा शिफा है। आका आपे ही ते तुसा फरमाया फातिहा शिफा है। मैं पढ़िया अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। महबूब मैं फातिहा पढ़ी है, अल्लाह ने शिफा अता फरमा दी है। आका अलैहिस्सलाम फरमाते ने जाओ जाके खाओ पियो, जाओ जाके खाओ पियो। उन्हां कहण दे बावजूद मेहमानी नहीं की ते तुसां उन्हां कोलों वसूल कर ले, यानी जायज़ हलाल जाओ जाके इस्तेमाल करो। बल्कि दूसरी रिवायत दे अंदर मौजूद है, मेरे ते तुहाडे पीरो मुर्शद अलैहिस्सलातु वस्सलाम आप दा फरमाने गिरामी है, तीन किस्म दे बंदे कयामत दा दिन होएगा। अल्लाह जुल जलाल वल इकराम तीन किस्म दे बंदियां नाल ना उन्हां वल रहमत दी नजर नाल वेखणगे ते ना उन्हां नाल कलाम ही करनगे। तीन किस्म दे बंदे अल्लाह जुल जलाल वल इकराम ना ते उन्हां वल रहमत दी नजर करके वेखणगे ते ना रब्बुल आलमीन उन्हां नाल कलाम करनगे। आका केड़े? फरमाया उन्हां चो एक बंदा एवे सफर दे अंदर होए ते एदे कोल पानी होए अपनी जरूरत तो ज्यादा इजाफी पानी होए ते एदे मुसलमान भाई नू प्यास लगी है ते ए पानी संभाल के रख ला, अपने भाई दी खिदमत ना करे। आका फरमांदे ने इस बंदे नाल अल्लाह कयामत दे दिन कलाम ही नहीं करनगे। यानी खिदमत दा जज्बा अपने दिल दे अंदर ऐसा होना चाहिए, खिदमत खलक दा जज्बा अपने दिल दे अंदर ऐसा अजीम होना चाहिए कि अल्लाह जुल जलाल दे कुरान ने दूसरे मकाम ते ऐलान फरमाया वयुतिमून ताम अला हुब्बिही मिस्कीनन व यतीमन व असीरा। अल्लाह वालियां दियां खूबियां ते निशानियां ने ओ खिदमत खलक दे जज्बे ना सरशार हुंदे ने। बल्कि हुजूर अलैहिस्सलाम दा फरमान आप फरमाते ने खैरुन्नास मन यनफउन्नास, लोकां चो बेहतरीन बंदा होवे जेड़ा लोकां वास्ते फायदामंद हुंदा है। अल्लाह ने ताकत अता फरमाई है, हाथ नाल किसे दी मदद कर सकदा है, जबान नाल किसे दी मदद कर सकदा है। ए अपने मुसलमान भाई दी मदद करदा, ओदे ते कोई परेशानी आई है, ओदे ते कोई मुसीबत आई है, आप फरमांदे ने
تو او دی مصیبت دور کر. تیرے کول طاقت ہے، تیرے کول وسائل نے، تیرا رابطہ ان ہے کہ او دا جائز کام، اچھا کام کسے نو کہہ کے کروا سکنا ہے. او دا پریشانی آئی، مصیبت آئی تے او دی خدمت کر گے، او دی مصیبت ختم کر سکنا ہے. آج تو اللہ دی رضا دی خاطر او دی مصیبت دور کر دے، قیامت دے دن اللہ تیریاں مصیبتاں دور فرما دے گا. خیر الناس من ينفع الناس، بہتر بندہ ہووے جڑا لوکاں واسطے فائدہ مند ہوندا، لوکاں نوں فائدہ دیندا. دعا کرو ہاں اللہ ساڈے اندر بھی اے جذبہ پیدا فرما دے. اور خود اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. اس پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اللہ ذوالجلال والاکرام دا قرآن نازل ہو رہا. اللہ ذوالجلال فرماندے نے وَعْبُدُ اللَّهَ وَعْبُدُ اللَّهَ، عبادت اللہ دی کرو. سب تو پہلا نا قرآن نے جگہ جگہ تے جتھے کسے بڑی اہم چیز دا ذکر فرمایا نا اتے سب تو پہلا رب نے عقیدے دی گال سمجھائی ہے. اللہ ذوالجلال فرماندے نے وَعْبُدُ اللَّهَ، عبادت اللہ دی کرے آدھے. وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، اللہ ذوالجلال نہ کسے نو شریک نہ بنایا دے. وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ والجار ذی القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبیل وما ملکت ایمانکم ان اللہ لا يحب من کان مختالا فخورا. خدمت خلق دے جذبے نہ سرشار ہو کے اپنے ماں باپ دی خدمت کرو، اپنے قریبیاں ہمسایاں دی خدمت کرو، ماڑیاں یتیماں تے مسکیناں دی خدمت کرو، اپنے آنڈیاں گوانڈیاں دی خدمت تے انہاں دی عزت کرو. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ایک ہوئی تربیت فرمائی ہے. تربیت کیتی ہے تے پھر سب تو پہلا اپنے عمل تو ثابت کر کے دکھایا ہے. اے نہیں کہ صرف صحابہ نو فرمایا بھی ماڑیاں دی خدمت کرو تے آپ ایسا نہیں کیتا، نہیں. ذرا اندازہ فرمایا جی حضرت خباب رضی اللہ تعالی عنہ آپ نے میدان جہاد واسطے تشریف لے گئے نے تے پچھے انہاں دی اہلیہ سن، بیٹیاں سن، بیٹا نہیں سی تے بکریاں چون والا کوئی نہیں تے دوواں جہاناں دا سردار جا کے انہاں دیاں بکریاں دا دودھ چو کے پیش کر دینے. اسی تے پروٹوکول دے چکرے چی اپنا آپ تباہ کر لینے ہیں. میں ایڈا وڈا لیڈر ہاں، میں ایڈا وڈا چودھری ہاں، میں ایڈا وڈا سردار ہاں، میں ایڈا وڈا پھنے خاں، میں ایڈا وڈا مولوی تے ایڈا وڈا چودھری. میں ماڑیاں دے کام کراں، غریباں دے کام کراں. قربان جاواں او تے ساری کائنات دے امام نے تے غریباں دی خدمت آپ کر دینے پہ. ایک دن مکہ پاک دے اندر کعبۃ اللہ دے قریب بڑے بڑے چودھری لیڈر مکے دے کفار بیٹھے نے.
ایک آدمی کی تو پنڈوں غریب بیچارہ کو سودا لے کے مکے دی منڈی چ آیا تے سودا دے کولوں خرید لیا ابو جال نے تے پیسے لین واسطے گیا تے کہنے لگا پاجا کوئی پیسہ تیلا نہیں میرے پنڈوں آیا نہ مکے کو جان نہ پہچان نہ کو واقف نہ کو رشتہ دار کدا ترلا کرے اب پنڈاں چو آئے غریباں تے ظلم زیادتی نہ کریا کرو آڑتاں والے ہو تے سبزی منڈی والے ہو تے غلہ منڈی والے ہو تے بازار دکانہ تے بیٹھ کے سودا ویچن والے ہو آن والے ویسے تے مقامیاں تے بھی نہیں کرنا چاہیے دا باہروں آئے مسافر تے ماڑے تے غریب انہاں تے بالکل نہیں کرنا چاہیے دا انہیں بیچارے نے سوچا ابھی کوئی حال نہیں نظر آ رہا کنوں کواں کدے سامنے جا کے اپنی فریاد کراں جا کے بکے دے بڑے بڑے سردار جڑے کعبۃ اللہ دے قریب بیٹھے جا کے کہنے لگا یار میں ماڑا بندہ ہوں غریب آدمی ہاں سودا لے کے آیا مکے دی منڈی اندر تے ابو جال سودا میرے کو خرید لیا تے میرے پیسے نہیں دین دیا تو آڈی مہربانی میرے نال چلو تے وہ دا کو ترلا شرلا کرو بھی میرے پیسے دے دے انہاں بے ایماناں نے ایک شرارت سجی شرارت کی کہا لگے بھی انہوں کلو محمد وال صلی اللہ علیہ وسلم تے انہوں نال لے کے جائے ابو جال وال اول تے انہیں جانا ہی نہیں تے جے چلا گیا نال تے ابو جال جا کے سنے گا گل تے بکواس کرے گا تے چڑکا مارے گا تے مندہ بولے گا تے چلو چاٹ رونق میلہ ہی صحیح تماشا ہی صحیح پر اینا بدبختانو پتہ نہیں عزت بنان والا میرا اللہ ہے عزتہ میرے رب دے قبضے اندر نے عظمتہ رب دے قبضے اندر نے قل اللہم مالک الملک قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر او دے اختیار ویچے عزت دے وے کسے نو ذلیل رسوا کر دے وے اے نا مسافر سی بیچارہ دوروں آیا سی نو حالات دا پتہ ہی نہیں مقامی حالات کی نے انہیں سمجھا بھی شاید واقعی حقیقت گال لے او کہنے لگے بھی گل سن محمد نو جا کے میل صلی اللہ علیہ وسلم تے اول تے انہیں تیرے نال جانا نہیں تے جے ٹر گیا نا تے منٹوں پہلا تیرے پیسے تینوں مل جان او بیچارہ چلا گیا جا حضور نو تلاش کیتا لبیا ملیا کہنے لگا جی میں سنیا ابو جال تو آڈی بڑی مند ہے ایمانت دسو مندہ سی میں سنیا ابو جال تو آڈی بڑی مند ہے ابو الحکم بڑی تو آڈی مند ہے مکے دا سردار میں غریب آدمیاں دوروں سامان لے کے آیا مکے دی منڈی دے اندر ویچیا تے چوری نے میرے کو سودا خریدیا ہون میں ترلے کرنا او اگے اگے میں پیچھے پیچھے میرے پیسے نہیں دے رہے آتے میں سنیا تو اڈھی بڑی مندہ آؤ ذرا میرے نال چلو او دیکھو لو میرے پیسے ہی واپس دلوا دیو واہ سونیو تو اڈھی عظمت تو میں سارا جہان قربان کرانتے حق ادا نہ ہوئے آپ یہ بھی کہہ سکتے سن خسمانو کھائے جہنم نو جائے ہے جا چبل دے بوئے تے مینوں لے کے جانا ہی نہیں دیندہ تے نہ دے نہیں اینو آندے جذبہ خدمت خلق واقف بندے دے نالتے ہر بندہ ٹور پہندہ ہے جانن آلے نالتے ہر بندہ ٹور پہندہ ہے
جدے بارے پتا ہوئے کہ آج میں نال ٹریا تے کل اے تھانے میرے نال جائے گا، او دے نال تے ہر بندہ ٹردا ہے۔ مزہ اے دے وچے ماڑیاں نال ٹریا جائے، مزہ اے دے وچے غریباں نال ٹریا جائے، مزہ اے دے وچے نادار تے تنگ دستاں نال ٹریا جائے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو اے بھی پتہ ابو جال میری مننی پتا سی نا، او چنگی نہیں مندا تے اے دے پھر پلیوں 4 ٹکے دینے پینے نے، اور دین نہیں منیا، اسلام دی نہیں مندا تے اے کدوں منن لگا۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اور مسافرہ جان دے بھی نہیں، پہچان دے بھی نہیں، واقف بھی نہیں، جانو بھی نہیں۔ آپ فرماندے نے میرے جایا تیرے پیسے مل جان تے میرا کی بگڑ چلے آئے، چل میں تیرے نال چلنا۔ حضور نال تشریف لے گا، جا ابو جال دا بوا کھڑکایا، تھوڑی دیر گزری، ابو جال آپ ہی باہر آیا، سامنے ویکھ کے نا حضور علیہ السلام نو حیران ہو، جناب تسی؟ فرمایا ہاں جی کدھر آئے ہو؟ آپ فرماندے نے اے غریب آدمی کو لو سودا لے آئی؟ جی لے آیا۔ پیسے دینے نہیں؟ جی دینے نے۔ تے حضور نے ترلا نہیں کیتا تھوڑی صاحب تہاڈی مہربانی ہے چلو دے چھڑو، آج میری مان لو کل کسے لے میں تہاڈی مان لگا، ایک تھاں رہنے آ تے چلو ایک دوجے دی عزت دا خیال رکھنا چاہیے، کدی من لو کدی منوا لو، نہیں نہیں۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے پیسے دینے نہیں؟ جی دینے نے۔ فرمایا جا جلدی لے آ کے دے، جا جلدی لے آ کے دے۔ اچھا ابو جال دی ہمت نہیں پئی بھی ایک واری بھی آکھے جی نہیں دیندا، کہہ تے سکدا سی نا کہ جناب یہ تہاڈا مسئلہ نہیں، یہ میرا مسئلہ ہے، یہ دا مسئلہ ہے، تسی وچ نہیں۔ کہنے لگا جی 2 منٹ ٹھہرو میں ہنے لے آ کے دینا۔ اندر گیا، پیسے لے آ کے میرے پاک پیغمبر علیہ السلام نو پھڑائے، آقا نے اس مسافر غریب دے حوالے کر دیتے، کمیشن بھی کٹھی، کہو جی کمیشن بھی ساڑھے ارگا ہوندہ میری تے پوری کر ہاں تینوں کو شاید بچے پاویں نہ بچے، کمیشن بھی نہیں کٹی، پیسے ہو دے حوالے کر دیتے نے۔ یہ ان سارے چودھری بڑے بڑے لیڈر بیٹھے ویکھن ڈے نے، وہ اسی تے کوئی ہور ویکھن ڈے زامی ابو جال آئے گا، بکواس کرے گا، کوئی چڑکا مارے گا، کوئی گال مندہ کرے گا، یہ نے کی کیتا ہے؟ جا ملے، اے ابو جال لا گال سن یار کی مر چلیا سے 1 منٹ بھی نہیں ہو کڈیا، ہویا کیا؟ کہنے لگا جو میرے تے بیتی ہے تو انہوں نہیں پتا، میں قربان جا ماڑیاں دی خدمت، ماڑیاں نال پیار، خدمت خلق دا وال مدینے والے مصطفیٰ نے دسیا صلی اللہ علیہ وسلم، ودے حوصلے کل کمزوران دے، ودے حوصلے کل کمزوران دے، ٹوٹ زور گئے شاہ زوران دے، ودے حوصلے کل کمزوران دے، ٹوٹ زور گئے شاہ زوران دے، سونا دکھیاں نو گل لانا آیا، سونا دکھیاں نو گل لانا آیا، کائنات دا بن کے امام آیا، جدے حسن تے رب بھی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے، طٰہٰ یاسین مزمل دے پار رب کو لو لقب تے شان آیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے گا، انہاں آکھیا کی ہویا ہی مر چلیا سے منٹ بھی نہیں ہو کڈیا، لیا پیسے پھڑائے نہیں، انہیں ہے جو میرے تے گزری ہے تو انہوں نہیں پتا، ہویا کیا؟ انہیں آکھیا
جدو محمد نے آ کے مینوں آکھیا نا دے پیسے دے تے ایڈا وڈا اونٹ منہ کھول کے کھڑا سی میں جیوں جمیا ایڈا وڈا اونٹ نہیں ویکھیا اے مینوں خطرہ سی جے میں اے دی گل من کے پیسے نہ دیتے تے برکی ایک کوئی بنے گی عزتاں رکھن والا کون ہے کیوں جی کون ہے آمینہ دے لال علیہ السلام نے خدمت خلق دا ول دسیا طریقہ سمجھایا اور میں قربان جا کاموں کی والیو جدو آقا اینا خدمت گزارے لوکاں دا اس آقا دے غلام کنے خدمت گزار ہوں گے جدو نبی اتنا اعلیٰ خدمت خلق دا جذبہ رکھن والا اس نبی دے صحابہ کتنا خدمت خلق دا جذبہ رکھن والے ہوں گے اور ایک ہوئی وجہ کہ سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایک بی بی نہ اکھاں تو نبینی شہروں ذرا فاصلے تے حضرت عمر نے سوچیا رضی اللہ تعالی عنہ ماڑی ہے غریب ہے اکھاں تو نبینی ہے کمزور ہے تے ایدہ کام کاج کرنا لا کوئی نہیں تے چلو میں کوشش کراں انہوں جا کے کھانا بنا کے دیا ایدی چونپڑی دی صفائی کر کے دیا ایدے پانی تانی دا انتظام کر کے رکھا جناب عمر فرمان دینے میں آیا تے میرے آن تو پہلا ہی کوئی صفائی بھی کر گیا تے پانی بھی پھر گیا میں سوچیا کل ذرا میں جلدی آ جاؤں گا آندے نے اگلے دن میں آیا تے آجو اس تو بھی پہلا کوئی پانی بھی پھر گیا تے صفائی بھی کر گیا آندے نے بی بی کون تیرا کوئی رشتہ دار ہے تیرا کوئی عزیز ہے کون صفائی کر جاندہ ہے کون تیرے پانی پھر جاندہ ہے کہن لگی نوجوانا میں تے جان دی نہیں کوئی اللہ والا آؤندہ نالے میری روٹی دا انتظام کر جاندہ نالے مینوں پانی پھر کے دے جاندہ نالے میری چونپڑی دی صفائی کر کے چلا جاندہ جناب عمر فرمان دینے میں سوچیا اگلے دن میں اس تو بھی جلدی جاؤں تے میں چھپ کے ویکھاں کون ہے جڑا اس غریب تے نبینا عورت دے گھر دیاں صفائیاں کر دے آندے نے میں چھپ کے بہ گیا میں ویکھیا تے ابو بکر اس بی بی دے گھر دی صفائی کر دینے رضی اللہ تعالی عنہ یار اپنے اندر جذبہ پیدا کر ساڑیاں بد نصیبیاں اسی آکڑائیں چکی پھرنے اسی فخری لئی پھرنے اسی تکبر دے ٹوکرے سرتے اٹھائی پھرنے ماڑے وال ویک کے نفرت نال منہ پھیر لینا غریب آدمی نال چاج نال ہس کے سلام لینا اپنی توہین سمجھنا اور یار کدی کلا بے کے سوچنا رب نے تینو مال و دولت دی فراوانی عطا فرمائی ہے اللہ نے تینو عزت عظمت نال مالا مال فرمایا تے ایک گل یاد رکھی جڑا رب دولتاں دین تے قادر ہے او کھولین تے بھی قادر ہے جڑا عزتاں دین تے قادر ہے عزتاں چھین لین تے بھی قادر ہے تے اے بھی انسان ہے نا ہے غریب ہے پھر کڑی گل ہے غریب ہے تے انسان ہے نا ہے ماڑا پر ہے تے انسان ہے نا آ جذبہ انہا نبی دے غلامہ کولوں سکھیے جنہ دے بارے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم اے نبی پا استاد جتنا آلہ ہوئے اتنی اپنے شاگرداں تے اپنے غلاماں دی تربیت دا حق ادا کرے گا اور میں کہا کرنا میرے مصطفیٰ نالوں اچھا تے آلہ کائنات وچ استاد کوئی نہیں تے محبوب دے شاگرداں جیسا کائنات اندر شاگرد بھی اور استاد بھی آلہ تے اس استاد دے شاگرد بھی آلہ
سیدنا جناب حیدر کرار رضی اللہ تعالی عنہ کوئی عام ہستی نہیں، عام شخصیت نہیں، ہے کون نے؟ جنہاں نو حیدر کرار آکھیا تے جنت کی بشارت مصطفیٰ نے دیتی، اور ہے بھی وہ خوش نصیب ہے کہ جنہوں رب نے اے شرف عطا فرمایا کہ مصطفیٰ دی لاڈلی بیٹی حیدر کرار دی زوجہ محترمہ، اور گھر دی حالت کیفیت کی ہے، کھان واسطے اپنے گھر اندر شے کوئی نہیں، کدا گھر ہے جنہوں لوگ مشکل کشا آندے نے، گھر کدا جنہوں لوگ حاجت روا آندے نے، اس حیدر کرار دا گھر ہے رضی اللہ تعالی۔ آپ مزدوری کرنے واسطے تشریف لاگا، شام مردان یہودان دے کر، اے حیدر کرار، شام مردان یہودان دے کر، کرن گیا مزدوری، اس تو اچھا کون کرانا تے جو کرسی مغروری، کر کے کار جوان دے دانے، کر کے کار جوان دے دانے، شاہ علی کر لیا جوں کر وچ تفسیر محمدی حافظ ذکر لیا، مزدوری کی تھی تھوڑے دے جوان دے دانے کر لین۔ سیدہ فاطمہ الزہرا سبحان اللہ جنہوں مصطفیٰ نے جنتی عورتاں دی سردار آکھے، آٹا بنایا تینی سے کر دیتے، کھانا بنایا روٹی پکائی، اجے بیٹھے نے دروازے تے دستک ہوئی، جی میں مسکین آدمی ہاں، محتاج ہاں، ضرورت مند ہاں، بھوک لگی ہے۔ حیدر کرار نے اپنی چکی تے او دی چولی چپا دی، مزہ تے اے دے بیچے نا، اسی تے ودی دین واسطے تیار نہیں، بچی غریب تے ماڑے نو دین واسطے تیار نہیں، روٹی چکی آپ بھوکے نے او دے حوالے کر دے، دوجی روٹی پکائی، ساڑھے والا دور تے ہے نہیں بھی تھبا تھبا روٹیاں دا ماشاءاللہ آگے رکھے ہے، کوئی کھا لئی کوئی گوا لئی، دوسری روٹی پکائی، دروازے تے دستک ہوئی، جی میں یتیماں ماڑا ماں بھوک لگی ہے کوئی روٹی دیو، دوجی چکی تے او دے حوالے کر دیتی، پھر تیسری روٹی پکائی، قیدی آبوا کھڑکایا، جی میں غریب آدمی ہونے ہی کیا تو چھٹ کے آیا، بھوک لگی ہے کھانا چاہیے دا، تیجی انہوں پھڑا دیتی، آپ جویں دے حیسن اویں دے ہی رہ گئے، عرش والے نو اے اداوائیں نیاں پسند آیاں، فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکیناً وَیَتِیماً وَأَسِیرًا، کھانا کھلاندے نے یتیمانوں قیدیانوں ضرورت مندانوں، آپ بھکھیاں رہ کے انہاں نو کھانا کھلاندے نے، تے کھلاندے کادے واسطے نے؟ انما نطعمکم، اے نہیں بھئی آکھن گے بلے بلے کمال کر چھڑیو،
نہیں، انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا، کھلاندے اس واسطے نے کہ کسے طرح کائنات دا رب راضی ہو جائے، اللہ ذوالجلال دی مخلوق نال نرمی کرانگے، وہ دی مخلوق نال پیار تے محبت کرانگے، اللہ ذوالجلال والاکرام راضی ہو جانگے، تے جے رب العالمین راضی ہو گیا تے انشاءاللہ بیڑا پار ہو جائے گا۔ اللہ کو لو دعا ہے اللہ سانو بھی آپس دے اندر ماڑیاں دی، یتیماں دی، غریباں دی، مسکیناں دی، بیوگان دی خدمت کرن دی توفیق